پاکستان امن دا پیامبر، امریکہ تے ایران وچ جنگ بندی کروا دتی۔ وزیراعظم شہباز شریف تے فیلڈ مارشل دی کامیاب سفارتکاری۔ ٹرمپ نے شہباز شریف دی 2 ہفتیاں دی جنگ بندی دی تجویز من لتی۔ امریکی صدر ٹرمپ نے ایران اتے حملے روک دتے۔ ایران دا آبنائے ہرمز 2 ہفتے لئی کھولن دے پاکستان دی تجویز نال اتفاق۔ وزیراعظم شہباز شریف نے ایکس اتے بیان وچ آکھیا، مینوں دسدیاں خوشی ہے کہ دوناں ممالک جنگ بندی اتے راضی ہو گئے۔ دوناں ممالک دے وفود نوں 10 اپریل نوں اسلام آباد آ کے مذاکرات دی دعوت۔ مشرق وسطیٰ وڈے سانحے توں بچ گیا۔ صدر ٹرمپ دا 2 ہفتے تک بمباری روکن دا اعلان، آکھیا 2 ہفتے دی جنگ بندی دو طرفہ ہووے گی۔ پاکستانی وزیراعظم تے فیلڈ مارشل نال گل بات ہوئی۔ انہاں نے اج شب ایران اتے تباہ کن حملے روکن دی درخواست کیتی۔ اسی پہلے ہی تمام فوجی مقاصد نوں پورا کر چکے ہاں۔ امریکی صدر ٹرمپ نے دعویٰ کیتا کہ چین نے ایران نوں مذاکرات دی میز اتے لیاؤن وچ اہم کردار ادا کیتا۔ امریکہ دے بعد ایران نے وی جنگ بندی تسلیم کر لتی۔ آبنائے ہرمز سب لئی 2 ہفتیاں لئی کھولن دا اعلان کر دتا۔ مذاکرات لئی 10 نکاتی تجویز پیش۔ یورینیم افزودگی دے حق نوں تسلیم کرن دا مطالبہ۔ وزیر خارجہ عباس عراقچی نے آکھیا، اپنے عزیز بھرا وزیراعظم شہباز شریف تے فیلڈ مارشل سید عاصم منیر دے مشکور ہاں۔ پاکستان نے خطے وچ جنگ دے خاتمے لئی مسلسل تے مؤثر کردار ادا کیتا۔ وزیراعظم شہباز شریف دی زیر صدارت وفاقی کابینہ دا اہم اجلاس ختم۔ وزیراعظم مشرق وسطیٰ دی صورتحال اتے کابینہ نوں اعتماد وچ لین گے۔ شہباز شریف دا تیل دی قیمتاں وچ کمی فوری عوام نوں منتقل کرن دا اعلان۔ میڈیا نال گل بات کردے ہوئے وزیراعظم شہباز شریف نے آکھیا، الحمدللہ پاکستان دی تاریخی کامیابی ہے۔ تاریخ ساز دیہاڑ اتے اللہ تعالیٰ دا شکریہ ادا کرنے ہاں۔ تیل دیاں قیمتاں وچ کمی عوام نوں فوری منتقل کیتی جائے گی۔ کابینہ وچ ہور اقدامات اتے مشاورت ہوئے گی۔ قوم نال خطاب دا وی ارادہ ہے۔ وفاقی کابینہ اجلاس دے بعد صدر زرداری نال وزیراعظم شہباز شریف دی ملاقات متوقع۔ ذرائع دے مطابق وزیراعظم شہباز شریف صدر آصف زرداری نوں مشرق وسطیٰ دی صورتحال توں آگاہ کرن گے۔ صدر مملکت نوں جنگ بندی لئی پاکستان دی کوششاں توں وی آگاہ کیتا جائے گا۔ پاکستان تے ہر پاکستانی لئی اج بہت فخر دا دیہاڑ اے۔ وزیر اطلاعات عطا تارڑ دا ردعمل، آکھیا پاکستان دا بطور ثالث کردار دنیا بھر وچ ابھر کے سامنے آیا اے۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری نے آکھیا پاکستان دا امن لئی کردار قابل فخر اے۔ وزیر اعلیٰ پنجاب مریم نواز دا وزیراعظم شہباز شریف نوں خراج تحسین، آکھیا خطے وچ امن لئی پاکستان دا کردار تسلیم کرنا بہت وڈا اعزاز اے۔ مریم نواز نے جنگ بندی لئی فیلڈ مارشل عاصم منیر دی کاوشاں نوں وی سراہیا۔ سینئر رہنما مسلم لیگ ن مریم اورنگزیب نے آکھیا مضبوط تے دور اندیش قیادت نے تباہ کن جنگ نوں روک کے لکھاں بے گناہ جاناں نوں محفوظ بنایا۔ وزیر اطلاعات پنجاب عظمیٰ بخاری نے آکھیا کہ امریکہ ایران سیز فائر وچ پاکستان دا مؤثر کردار وڈی سفارتی کامیابی ہے۔ وفاقی وزیر اویس لغاری دی وزیراعظم شہباز شریف تے فیلڈ مارشل عاصم منیر نوں مبارکباد۔ سربراہ ایم کیو ایم خالد مقبول صدیقی نے آکھیا پاکستان دے بہترین ثالثی کردار دی وجہ نال دنیا بھر دے ملکاں نوں ریلیف ملے گا۔ تے H P L P S L دا میلہ لاہور توں کراچی اپڑ گیا۔ پی ایس ایل دے دوجے مرحلے دا پہلا میچ اج نیشنل کرکٹ سٹیڈیم وچ ہوئے گا۔ پشاور زلمی تے حیدرآباد کنگز آمنے سامنے ہون گے۔ حیدرآباد کنگز پہلی تے پشاور زلمی دوجی فتح لئی میدان وچ اترن گے۔ میچ شام 7 وجے شروع ہووے گا۔